رحمۃ للعالمین۔ میرے سونیا میں تنو جہانہ دے واسطے رحمت بنایا، جنہ انسانہ دے واسطے سونیا میں تنو رحمت بنایا ہے، اپنے بگانے دے واسطے سونیا میں تنو رحمت بنایا، خون دے پیاسیاں دے واسطے میرے سونیا میں تنو رحمت بنایا، چھوٹے وڈیاں دے واسطے سونیا میں تنو رحمت بنایا، مرداں عورتاں دے واسطے اللہ پاک نے میری سرکار نو رحمت بنا کے بھیجے آئے۔ میں صدقے جاواں قربان جاواں، او مسلمانوں ذرا توجہ کر دے آؤ، مالک کائنات نے فرمایا ان کانو من قبل لفی ضلال مبین۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے آن تو پہلے کائنات اندر ہنیرے چھائے سن۔ کیسے ہنیرے سن؟ بچہ پیدا ہوندا، توجہ میرے ول فرماؤ ذرا، بیٹا پیدا ہوندا جشن منائے جاندے، بچہ پیدا ہوندا خوشیاں منائیاں جاندیاں، بچہ پیدا ہوندا دعوتاں پکائیاں جاندیاں، بچہ پیدا ہوندا اکٹھ کیتے جاندے۔ جے بچاری بختاں ہاری بیٹی پیدا ہو جاندی سوگ منایا جاندا ہے۔ اللہ میری توبہ، مسلمان اج بیٹی نو سینے لا کے پیار کرنا ہے، اج بیٹی نو گودی بٹھا کے پیار کرنا ہے۔ اے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے پیار دیاں برکتاں نے، میرے پاک نبی دی محنت دیاں برکتاں نے۔ انہاں بیٹیاں تو نفرتاں کیتیاں جاندیاں سن، اونی دیر تک بیٹی والا چین نال نہیں سی بیٹھدا جب تک دھی نو زندہ درگور نہیں سی کر لیندا۔ اللہ اللہ اللہ، مالک کائنات دا قرآن کی اعلان کر رہا ہے، وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ، اے پکھے تھے روک دو یا میرا روکو تھے، وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ اللہ پاک دا قرآن اعلان کردا ہے، لوگوں بیٹی پیدا ہو جاندی، بیٹی والے دے متھے وٹ پہ جاندے، رنگ کالا ہو جاندا، دل سکڑ جاندا ہے، ایک کیڑی بلا میرے گھر آ گئی، ایک کی مصیبت میرے گھر پہ گئی، ایک بچی میرے گھر کیوں آئی، بیٹا کیوں نہیں آیا؟ اللہ اکبر کبیرہ، کیوں بھی بیٹی بیٹا دینا کی دی تقسیم ہے؟ سارے بولو یار، بیٹے کون دیندا ہے؟ بیٹیاں کون دیندا؟ اولاد دا ڈیپو، اولاد دا خزانہ صرف اللہ دی ذات دے کولے، اللہ تو علاوہ اللہ دی قسم ہے کسے کولے خزانہ نہیں۔ او دھیاں دے وے پتر دے وے اس دی رضا، جے کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا؟ رب دھیاں دے وے پتر دے وے اس دی رضا، جے کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا؟ لکھ پویں ہنجو آندے اوے موتی رول نے، اے سارے اختیار سونے اللہ کول نے۔ اللہ اللہ اللہ، کیوں رب نالو بندیا تو ناتا توڑیا، کیوں رب نالو بندیا تو ناتا توڑیا، بھئی جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، کیوں رب نالو بندیا تو ناتا توڑیا، بھئی جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا۔ اے اکھیاں چ موتی جڑے، توجہ، اے اکھیاں چ موتی جڑے کیسے گول گول نے، اے سارے اختیار دسو کی دے کول نے۔ اللہ اللہ اللہ، مالک کائنات دا قرآن کہندا لوگوں میرے محبوب دے آن تو پہلے، میرے کملی والے مصطفیٰ کریم علیہ السلام دے آن تو پہلے انہاں بیٹیاں نو نفرت دی نگاہ نال ویکھیا جاندا ہے۔ بیٹا پیدا ہوئے تے خوشیاں منائیاں جاندیاں، بیٹا پیدا ہوئے تے جشن منائے جاندے، جے بیٹی پیدا ہو جاندی ہے بیٹی والے دے متھے وٹ پہ جاندے، اونی دیر تک گھر چین نال نہیں سی بیٹھدا جب تک اپنی بیٹی نو زندہ دفن نہیں سی کر لیندا یا پرانے کھوہاں چ سٹ کے نہیں سی آ جاندا۔ اللہ اللہ اللہ، آن والا میرے مدنی تاجدار کھولایا مسلمانہ غور کر ذرا، آ کے میری سرکار نو عرضاں کر رہے، کہنے لگا سونیا میں ایک بات کرنا چاہنا۔ آقا فرماندے بول کی کہنا چاہنا ہے؟ اللہ اللہ اللہ، کہندا سونیا میں تمہیں ایک بات سنانا چاہنا۔ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا سنا کی سنانا چاہنا ہے؟ کہندا سونیا تواڈے آن تو پہلے ساڈیاں حالتاں ڈنگراں والیاں، تواڈے آن تو پہلے ساڈیاں حالتاں حیواناں والیاں، اسی بیٹیاں درگور کرن والے، اسی تھیاں زندہ
دفن کرنے والے جے بیٹی پیدا ہو جاندی ہے سونیا ساڈی برادری دا رواج خاندان دا رواج اسی تیاں نو زندہ ہی دفن کر دیا کردے سن اللہ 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 معاشرے اندر بیٹی نو زندہ رہن دا حق کوئی نہیں معاشرے اندر تھی نو زندہ رہن دا حق کوئی نہیں اینا ظلم کیتا جاندا اینا ظلم کیتا جاندا ہے کہندا سونیا ہور کسے دی کی سنانی ہے تانوں اپنی گل سناواں میں کاروباری معاملے اندر کتے دور چلا گیا میری بیوی امید نال میرے گھر بچی بچے دی امید میں جاندا جاندا اپنی گھر والی تقیداں کر گیا جی میرے جان تو بعد بیٹا پیدا ہوئے برادری دی دعوت پکائیں سونا جا نام رکھی کٹھ کری تے نام رکھی تو جے میرے جان تو بعد بیٹی پیدا ہوئے نہ کر دے ویڑے اندر ہی گڑا بنا کے دفن کر کے مٹیاں پا دیں اپنی بیٹی کر زندہ نہ رہن دیں برادری دا رواج ختم نہ ہو جائے ہائے اللہ میری توبہ مسلمانہ انج دے ظلم کیتے جاندے سن کہندا سونیا میں چلا گیا میرے جان تو بعد میرے گھر اندر بچی جنم بیٹی پیدا ہو جاندی ہے میری بیوی نے سمجھیا کر کلی رہنی ہاں خامد کر کوئی نہیں جی نہیں لگدا اے میری بیٹی میرے گھر دی رونق بنے گی اے میری بیٹی میرا کھلونا بن جائے میرے گھر دی زینت بہار بن جائے گی اللہ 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 میری بیوی نے دفن کرن دی بجائے سونیا او دیاں رکھوالیاں کیتیاں خدمتاں کیتیاں پیار کیتا ہے اللہ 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 اور کئی سالاں تو بعد جدوں میری بیٹی چلن پھرن دے قابل ہو گئی پیاریاں پیاریاں تتلیاں تتلیاں ننیاں معصوم گلاں کرن دے قابل ہوئی میری واپسی دا ٹائم آ گیا ہے جدوں میں گھر پہنچیا نا ابو ابو پکار دی میری بیٹی میری گود اندر آئی نا آقا جی میں سینے لا کے پیار کرنا میری بیوی کہندی ہے تیرے ابا جان نے اے تیرے بابا جان نے میں سینے لا کے پیار کیتا ہے جدوں پیار نال کہندی ہے ابو جی بابا جی مینوں بڑی پیاری لگدی آقا میں اپنی تھی نال پیار کرنا محبتاں کرنا اللہ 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 لیکن سونے جدوں محلے اندر گیا پنڈ اندر گیا بستی اندر گیا جدوں میں ویکھیا اینا سخت بئی کاٹ ہو چکیا ہے سارے مینوں ناراض ہو چکے میرے نال ناراض ہو چکے میں بلانا کوئی بولدا ہی نہیں اللہ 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 کوئی مینوں بلا کے راضی نہیں میرا جرم کیے میرا قصور کیے میرے کار اندر بولو ایک قدوں دے حالات نے سرکار مدینہ دے آن تو پہلے محبوب پاک دی تشریف آوری تو پہلے اللہ اکبر کبیرہ مالک کائنات نے ہمیں نہیں فرمایا ان کانو من قبل لفی ضلال مبین اے لوگوں میرے محبوب دے آن تو پہلے ہر پاسے ظلمتاں چھائیاں سن ہر پاسے انیرے چھائے سن کہندا سونے ہمیں اپنی تھی نال پیار کرنا اللہ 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 میری انگلی پکڑ لیندی میرے نال نال جلدی مینوں بڑی پیاری لگدی ہے لیکن سونیا برادری چھڑ گئی رشتہ دار چھڑ گئے یاراں یاریاں توڑ لیاں سجنا کھیاں پھیر لیاں کیوں اے دے گھر اندر بیٹی ہے ایک تھی دا باپ بن گیا ہے کوئی دا جوائی بنے گا کوئی دا داماد بنے گا اللہ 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 انہیں برادری دی رسم نو توڑیا ان قبیلے دے رواج نو توڑیا ہے کہندا سونے ایسے دکھوں میری دنیا میرے خاری برادری ناراض ہو جاندی ہے اللہ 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 ایک ویلا آیا سونے جدوں میں ویکھیا میں تنہا رہ گیا کلا کارا رہ گیا کوئی بلاندا ہی نہیں کوئی بولدا ہی نہیں آخر میں بھی انسان سا میں بھی انسان سا کہندا سونے میرے دل اندر سختیاں آ گئیاں میرے دل اندر سختیاں آ گئیاں اپنی بیٹی نو قتل کرن دا فیصلہ کر لیا ہے ہائے اللہ میری توبہ آقا جی میں بیٹی نو قتل کرن دا فیصلہ کر لیا دھوکے دے نال ملن دے بہانے نال لے گیا چلو فلاں جگہ ملن واسطے جانا ہے کہندا سونیا میں باہر لے گیا باہر جا کے گڑا بنائے یا کوئی پرانا جاکو سی نا آقا جی میں بیٹی نو گڑا بنا کے جدوں باسوں تو پکڑ کے سٹیا نا میری بچی دیاں چیخاں نکل گئیاں میری بیٹی چیخاں مار اٹھیاں بابا نہ مارو اے ابو جی نہ مارو اللہ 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 آقا او دیاں چیخاں تے مینوں رحم نہ آیا او دیاں چیخاں تے مینوں ترس نہ آیا کیوں میرے دماغ تے برادری دا بت سوار ہو چکیا ہے برادری دی محبتاں سوار ہو چکیاں نے ان کانو من قبل لفی ضلال مبین بچیاں روندیاں تے کرلاندیاں نو گڑیاں وچ پوریا جاندا سی قبراں وچ پوریا جاندا سی اونا بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا مالک کائنات نے فرمایا وما
अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। ए मेरे पाक महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम असा तुहानू जहान्नाम दे वास्ते रहमत बनाए। कैसे रहमत बन के आए मुसलमानों, जो गौर करोगे ईमान ताजा हो जाएगा। आप सरकार ने फरमाया लिकुल्लि नबिय्यिन दावतुन मुस्तजाबतुन। अल्लाह जदों बच्ची दी गल सुनाई ना, आप सरकार दी अखियां डुल पईयां, आपकी अखियां चांसू जारी हो गए। अल्लाह अल्लाह आपने फरमाया दहिया जरा फिर दोबारा ते ओदी गल सुनाना किवें किवें बीतियां मजलूम उते। कहंदा सोनिया मैं बड़ी बेदर्दी नाल उन्हें दफन कीता है, मेरे सामने तड़फदी रह गई, मेरे सामने सहकदी रह गई। ओदे ते मिट्टियां पाई, अखियां अंदर मिट्टियां पै गईयां, मुंह नुमानी दा बंद हो गया। अल्लाह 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 आका ओदियां आखिरी चीखां अब्बू अब्बू पुकारन वालियां, हाय बाबा ना मारो, हाय अब्बू ना मारो दियां आखिरी गल्लां जदों याद आंदियां ने, जदों दिमाग नाल टकरांदियां सोनिया बेकरार हो जाना। की बनेगा क़यामत वाले दिन, केड़ा मुंह दिखावांगा अल्लाह दे सामने, केड़ी शक्ल लेके जावांगा अल्लाह पाक दे सामने। अल्लाह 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 कहंदा सोनिया परेशान हो जाना, की बनेगा जे मेरी बच्ची ने शिकायतां ला दित्तियां अल्लाह दे सामने की जवाब देंगा। अल्लाह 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 आओ लोगों कैसियां जहालतां सन मेरी सरकार दे आन तो पहले, रहमते कायनात दे आन तो पहले। अल्लाह पाक दा कुरान ऐलान करदा है वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। हुण जरा महबूबे पाक दे एक फरमान सुनना, एक हदीस पाक जरा सुनना, मुहब्बत नाल सुनना, तवज्जो नाल सुनना। अल्लाह पाक तुहाडा सब दा चल आना कबूल फरमाए। अल्लाह साडे मेहमानां ने गिरामी दा आना कबूल फरमाए। तुसां हजरात जिथों जिथों आए हो अल्लाह तुहाडे हर कदम ते अजरो सवाब और नेकियां नसीब फरमाए। और अल्लाह क़यामत वाले दिन सरकार मदीना दे खुशबूदार हत्थां चों मैनू तुहानू सब नू जामे कौसर नसीब फरमाए। अल्लाह दुनिया सेहत वाली जिंदगी, ईमान वाली जिंदगी नसीब फरमाए। रोज़े महशर अल्लाह कमली वाले आका दी शफात नसीब फरमाए। लो जनाब एक हदीस सुनो और अपनी ईमान ताजा करो। आपने फरमाया लिकुल्लि नबिय्यिन दावतुन मुस्तजाबतुन फताज्जल कुल्लु नबिय्यिन दावतहु। आपने फरमाया हर नबी नू, जिन्ने भी नबी दुनिया अंदर आए हिदायत दे वास्ते आए, रहनुमाई दे वास्ते आए ने, अल्लाह पाक दे पैगाम सुनाने वास्ते आए। जितने नबी कायनात अंदर आए हर नबी नू अल्लाह पाक ने एक दुआ दा मौका अता फरमाया, हर नबी नू अल्लाह पाक ने एक दुआ दा चांस अता फरमाया। और मालिक ने वादा कीता मेरे नबियों जो मंगोगे सो अता कर देंगा, जो मंगोगे अता कर देंगा। एक दुआ दा मौका हर नबी नू मिलिया, एक दुआ दा मौका। और वादा कीता अल्लाह ने कि इस दुआ अंदर जो भी मंगोगे सोई अता कर दे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात ने फरमाया फतअज्जल कुल्लु नबिय्यिन दावा। हर नबी ने अपनी अपनी दुआ च जल्दी की, दुनिया ते ही मंग लई। सारे ने दुनिया ते ही, नूह अलैहिस्सलाम ने अपनी दुआ दुनिया ते, मूसा अलैहिस्सलाम ने अपनी दुआ दुनिया ते मांग ली, ईसा अलैहिस्सलाम ने भी मांग ली, यहया अलैहिस्सलाम ने मांग ली, जकरिया अलैहिस्सलाम ने मांग ली, शीश अलैहिस्सलाम ने मांग ली, इदरीस अलैहिस्सलाम ने मांग ली। और जदों नबियां दुआवां मंगी अल्लाह पाक ने जो मंगिया अता कर छड़े। आपने फरमाया लेकिन दुनिया कायनात दे लोगो ओ दुआ दा मौका अल्लाह ने मैनू भी अता कीता है। सारे दुनिया ते मांग ली पर मैं अपनी दुआ नहीं मंगी। कोई गल समझ आ रही है कि कोई नहीं आ रही? बोलो हजरा। आपने फरमाया हर नबी ने अपनी अपनी ओ दुआ जड़ी VIP दुआ, खुसूसी दुआ, स्पेशल दुआ, 100% कबूलियत वाली दुआ हर नबी ने मांग ली। मगर साड़ी सरकार ने फरमाया मैं हले होर बड़ियां दुआवां कीतियां। कदे अबू हुरैरा दी अम्मा वास्ते दुआ दियां ईमान दियां दुआवां, कदे उमर बिन खत्ताब वास्ते ईमान दियां दुआवां, कदे सरदार अबू सुफियान वास्ते, कदे जनाब अब्दुल्ला बिन अब्बास वास्ते दुआवां। बड़ियां बड़ियां दुआवां मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कीतियां। मगर लोगो आप फरमांदे जड़ी दुआ दा अल्लाह ने वादा कीता है ये दुआ रद्द नहीं की जाएगी, जरूर कबूल होएगी। आप फरमांदे मैं अपनी दुआ नू जमा कर ले आए, महफूज कर ले आए, संभाल के रखे आए, जखीरा
کر لیا ہے آقا جی تسی اپنی دعا کدوں منگو گے آپ نے فرمایا میں ادو منگا گا جدو قیامت دی افراتفری پہ جانی ہے میں اپنی دعا ادو منگا گا جدو نفسا نفسی دا عالم ہوئے گا اللہ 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 جدے بارے اللہ پاک دا قرآن اعلان کر دائے یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ کوئی کسی دی بات نہیں سنے گا ہر بندہ ایک دوسرے تو دوڑے گا اولاد ماں پیو تو دوڑے گی ماں پیو اولاد تو دوڑ جان گے بیوی نو خامن دی فکر نہیں خامد نو بیوی دی فکر نہیں رہے گی کوئی کسی دی بات نہیں سنے گا پیڑا نو چھڈ جانا توجہ قیامت دا منظر ہے قیامت دیاں گھڑیاں نے پیڑا نو چھڈ جانا سکیاں بھراواں نے پیڑا نو چھڈ جانا اوتھے سکیاں پراواں نے یاد نہیں کرنا ہے اوتھے اینا دوست اشناواں نے سڑ دتا روندائی بچڑا جان دیا ماواں نے پتر نو خبری کوئی نہیں ہائے کدھر گئی مائی اے چٹھی آسمانو احمد سرور نو آئی آپ نے فرمایا افراتفری پہ جائے گی نفسا نفسی دا عالم ہوئے گا کوئی کسی دی بات نہیں سنے گا اللہ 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 میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا آقا فرما دے اس ویلے میں اپنی دعا نو لے آواں گا اس ویلے میں اپنی دعا منگاں گا آقا جی پھر اللہ کو کی منگو گے کی دے واسطے دعا منگو گے جڑی دعا اللہ پاک نے قبول کرنی اللہ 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 او بہادر شاہ والے نبی پاک دیا پروانے غور کر ذرا اردہ گرتوان والے میرے محبوب نے فرمایا او دعا میں اپنی امت دے حق وچ قیامت نو منگاں گا کیڑی دعا جڑی اللہ نے وعدہ کیتا ہے کہ محبوبہ یہ دعا رد ہونی 100% قبول ہونے والی دعائیں آپ نے فرمایا میں اپنی دعا قیامت والے دن منگاں گا امت دے حق اندر منگاں گا اپنی سنت تے چلن والیاں دے واسطے منگاں گا توحید تے چلن والیاں دے واسطے منگاں گا سنت نال پیار کرن والیاں دے واسطے منگاں گا اللہ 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 اور آقا فرماندے اللہ پاک دے سامنے سجدے پہ جاواں گا 7 راتاں تے 7 دناں دا سجدہ کراں گا آخر میرا مالک اعلان کرے گا ارفع راسک او میرے سونیا بس کر جا اٹھ میرے محبوبہ اٹھ ذرا سر چکنا اے میرے پیارے محبوب تسی منگی جاؤ میں عطا کیتی جاؤں سر اٹھاؤ میرے محبوب سر اٹھاؤ تسی منگو میں عطا کراں آپ فرماندے نے اپنی امت دی بخشش دی دعا منگاں گا اے امتیا تو بھی اپنے نبی دی سنت دا خیال کریا کر اسی شادیاں کریے تے اپنی مرضی دیاں اسی غمیاں منائیے تے اپنی مرضی دیاں نماز روزہ اپنی مرضی دا رہن سہن اپنی مرضی دا اور پھر سفارشاں آمنہ دے لال دیاں تانگاں لائیاں نے اور نہیں اگر سرکار مدینہ دی سفارش دی تانگے آپ دی دعا چاہی دیئے پھر سرکار دے طریقے تے چلے آ کرو مرضیاں نہ کریا کرو برادری دی رسماں تے نہ چلیا کرو قوم قبیلیاں دے رواجاں نو کنڈ نہ ویکھیا کرو اللہ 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 قوم قبیلیاں دے رواجاں دی خاطر نبی پاک دی سنت نو کنڈ پیچھے نہ سٹیا کرو آپ دی سنت دا خیال کریا کرو جڑا نبی پاک دی سنت تے چلے گا اللہ پاک دی توحید والا عقیدہ بنائے گا اللہ قیامت والے دن سرکار مدینہ دی شفاعت نصیب فرمائے گا اللہ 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 او لوگ اللہ پاک دا قرآن سنا رہے آساں اللہ اکبر کبیرہ فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین اے میرے پیارے محبوب جی ایسا تانوں رحمت بنایا ہے جہاناں دے واسطے رحمت بنایا جنہ انساناں دے واسطے رحمت بنایا اپنے بیگانے دے واسطے رحمت بنایا سبحان اللہ سبحان اللہ او مسلمانوں توجہ فرماؤ ذرا کیوں بھائی نمازاں کنیاں نے چلو جڑے پڑھ دے نے تے دسو نا 5 تے جدوں آسمان تو آئیاں سن ادوں کنیاں سن بولو بولو یار تے جے 50 دیاں 50 خیر نال پہنچ جاندیاں بہادر شاہ تے موڑ اور جڑا 50 تو تھکیا بیٹھا ہے 5 نہیں پڑھدا ہم نے 50 کتھے پڑھنیاں سن اج وعدہ کرو نا انشاءاللہ 5 تے پڑھاں گے نا
کہ رمضان جی پڑھ کے تھک گئے ہو؟ کیوں بھائی؟ اور ماں رمضان جی پڑھ پڑھ کے تھک گئے ہو، عید پڑھنے واسطے گئے، سونے کپڑے پا کے پھیڑی نیت لے کے 2 رکعت نماز عید الفطر کھا دیے، سینیاں لتا بھی کر موڑ نہیں وسیقے بڑھیا، ہائے ہائے ہائے۔ اور موسمی نمازی نہیں بننا، سیزنل نمازی نہیں بننا، زندگی پردہ نمازی بننا ہے، ہمیشہ دا نمازی بننا ہے۔ کہو انشاءاللہ۔ کی خیال ہے نمازاں پوریاں پڑھیا کرو گے؟ کنیاں پڑھیا کرو گے؟ بولو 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 یار۔ اللہ توفیق عطا فرمائے، رب نال وعدہ کر لو توفیق دے گا میرا مالک۔ سنو ذرا، جنہوں اللہ پاک نے بھیجیاں سن کنیاں سن؟ کون لے کے آئے؟ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ، سارے کہو صلی اللہ ہو۔ نبی پاک دا پیارا پیارا نام آئے، درود پڑھنا ہے صلی اللہ علیہ وسلم۔ ایک بار نبی پاک دی ذات گرامی تے درود پڑھے گا، اللہ تیرے تے 10 رحمتاں نازل فرمان گے، اللہ 10 گناہ مٹان گے، 10 درجے بلند فرما دین گے۔ نبی پاک تیرا جرج کے درود پاک پڑھیا کر، فائدہ ہی فائدہ ہے، دنیا بھی بنے گی آخرت بھی بن جائے گی۔ میں صدقے جاواں قربان جاواں لوگوں، جدوں میرے محبوب نو اللہ نے معراج تے بلایا، فلکاں تے بلایا، کتھے بلایا؟ فلکاں تے بلایا، کیویں بلایا؟ ذرا توجہ فرمانا۔ عرض کی تی جبریل میرے سوہنے نو آ کے، کھل کے کہو سبحان اللہ۔ عرض کی تی جبریل میرے سوہنے نو آ کے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے، اور سواری لدر تے ہے جبری، سواری لدر تے ہے براق آیا، سواری لدر تے ہے براق آیا، تے واگاں پھڑن لئی غلام آ گیا ہے۔ اللہ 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 اقصیٰ چ پہنچے آقا ہمارے، اقصیٰ چ پہنچے آقا ہمارے، کھڑے سن ملک انتظاراں چ سارے، تا نبیان اعلان، ہاں کھڑے سن نبی انتظاراں چ سارے، تا نبیان اعلان جبریل کیتا، نبیان اعلان جبریل کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ نبیان اعلان جبریل کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ اللہ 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 اقصیٰ ہاں سدرات پہنچے آقا ہمارے، کھڑے سن ملک انتظاراں چ سارے، ملائکہ نو فرمان اللہ نے کیتا، بے خوشیاں مناؤ میرا مہمان آ گیا ہے۔ اللہ پاک نے 50 نمازاں امت فرض کی تھیاں، بولو کنیاں؟ آپ نہ 50 لے کے آگئے۔ بسم اللہ۔ جناب کلیم علیہ السلام نال ملاقات ہوئی، فرمان لگے سونیوں میں بھی نبی رہا، پیغمبری کر کے آیا، میرا بھی ایک تجربہ ہے، بڑی لاڈی جی قوم دا نبی ساں، بنی اسرائیل من سلوا کھان والے، بدلہ دیے چھاواں تھلے رہن والے، چشمیاں دا پانی پین والے، او بھی کھاندے من مردی دا سن، عبادت پوری نہیں سن کردے، انہاں کولوں 50 نہیں پڑیاں جانیاں، سونیا ہلے ویلائے اللہ دی منت کرو یا اللہ نمازاں کم کر دے۔ آپ گئے 10 کٹیاں، بولو کنیاں کٹیاں؟ کنیاں رہ گئیاں؟ 40 آ جاندیاں بڑا پڑھنیاں سن کوئی 40؟ کیوں بھائی؟ پھر مشورہ ملیا، محبوب پھر گئے، پھر 10 کٹیاں، کنیاں رہ گئیاں؟ بولو۔ پھر محبوب گئے 10 کٹیاں، کنیاں رہ گئیاں؟ آخر چل دیاں تے بتی ہوگی بند، یہ کوئی ہے حل؟ چلاؤ یار، اور گال نہیں کرنی، گال نہیں کرنی۔ اللہ
کو ہے دال بھی تھوڑے کولے حضرات آخر تے نمازاں کنیاں رہ گئیاں ہائے کدے سوچیا ہے 5 کیویں رہیاں آئیاں تے 50 سن بولو چلیاں کنیاں سن آخر تے کنیاں رہ گئیاں میرے رحمت عالم پیغمبر نے چکر لائے اللہ دی بارگاہ اندر حاضریاں دتیاں نے آ رہے نے جا رہے نے آ رہے نے جا رہے نے او مسلمانہ بہادر شاہ والیا اونی دیر تک میرے آقا آرام نال نہیں بیٹھے جب تک 50 تو 5 نہیں رہ گئیاں اللہ پاک نے امت دے واسطے 45 نمازاں گھٹا چھڑیاں یہ میرے پاک پیغمبر علیہ السلام دیاں محنتاں نے اللہ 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 جدوں 45 رہ گئیاں جدوں 5 رہ گئیاں 45 بخشیاں گئیاں نال اللہ پاک نے قانون نافذ کر چھڑیا من جاء بالحسنات فله عشر امثالها اللہ اکبر کبیرہ فرمایا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم جیڑا تہاڈا امتی ایک نیکی کرے گا 10 دا ثواب دیاں گا ایک نماز پڑھے گا 10 دا ثواب ملے گا یعنی لوگوں جیڑا 5 نمازاں پڑھے گا اللہ فرماندے ثواب میں 50 دا ہی عطا کر دیاں نمازاں 5 پڑھو گے ثواب 50 دا ہی ملے گا کیوں اللہ پاک نے رسول عطا فرمایا جی دی عظمتاں قرآن بیان کر دے وما ارسلناک الا رحمتا للعالمین آپ دی محبت دا تقاضا مسلمانہ نمازی بن جا جدو نماز پڑھے گا نماز اندر میرے نبی تے درود آئے گا ظہر اندر نبی پاک تے درود پڑھے گا عصر دی نماز پڑھے گا نبی پاک تے درود پاک پڑھے گا مغرب دی نماز ہوئے گی نبی پاک تے درود ہوئے گا عشاء دی نماز ہوئے گی میرے پاک نبی تے درود ہوئے گا فجر دی نماز ہوئے گی پیارے نبی تے درود ہوئے گا اللہ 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 جدو تہجد دی اللہ توفیق دے وے عید دی نماز پڑھے گا ہر نماز اندر درود پاک ہوئے گا او نماز نہیں جڑی نماز اندر نبی پاک دے درود پاک نہیں ہوئے گا اللہ اکبر کبیرہ او مسلمانوں